الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعات لیل والنہار ولیاً وحافظاً وقائداً وناصراً ودلیلاً وعینا حتی تسکنہ ارزقا توام وتمتعہ فیہا طویلا بسم اللہ الرحمن الرحیم یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور الحجت القائم حاضر و جتنے کوشش کرو آمین دی تکلیف سارے فرماؤ بسم اللہ الرحمن الرحیم اللہم ارزقنا فی الدنیا زیارت الحسین وفی الاخرت شفاعت الحسین اللہم اکتبنا من زوار الحسین وجعلنا من الباقین فی عزاء الحسین اللہم اشرنا تحت لواء الحسین اللہم اشرنا فی زمرت الحسین اللہم ادخلنا الجنت من باب الحسین علیہ السلام برحمتک یا ارحم الراحمین جتنی ممکن ہے تمہیں بلند صلوات تلاوت میری ڈھاک تنی پہ چڑھ دا بنیانے فرش ازار فرش ازات بنالے تمام ازدار و پردگار جتنی دعاواں تھوڑے سارے دیاں تھوڑے ذمہ لگیاں جتنی دعاواں میرے ذمہ لگیاں تمام دعا مدیم مستجابیت کی خاطر سارے رات کے صلوات تلاوت فرماتے اللہم صلی اللہ محمد وآل محمد معجل ولی کل فرج حاضرین مجلس منتظمین مجلس معاونین مجلس تے مرحومین دے درجاتی بلندی دی خاطر شہدائے ملت جعفریہ واسطے ان علی والیاں واسطے جنہ دا پڑھنا لہے کوئی نہ اور جنہ لوگاں اس علاقے جس مقام تے عزاداری دی بنیاد رکھی عزاخانے دی بنیاد رکھی کونوں بزرگ تھوڑے میرے درمیان موجود نہیں ہیں انہاں دے بھی درجات دی بلندی اور روح دی تسکین دی خاطر صلوات تلاوت اللہم صلی اللہ محمد وآل محمد معجل ولی کل فرج منتقم آل محمد وارث خون حسین زامن نسل مصطفیٰ ضمانت نسل محمد حقیقی آیت اللہ حقیقی حجت اللہ حقیقی لسان اللہ حقیقی مشیت اللہ حقیقی قدرت اللہ وارث من الہ وارث انما وارث شبیر تطہیر پاک بی بیدہ بے مثل اور بے مثال بچڑا سلطان زمانہ سلطان کائنات دی جلد آمد دی خاطر جس عزدار دا جتنا دل تڑپ دے جتنا دل مچل دے اتنی بلند صلوات آہد و رب الاکرام بادشاہ حسین دے ماتمی زدار صدات وغیر صدات ادھر تیرو شہد علی اکبر بادشاہ دے طیب و تیر بابے دی طیب و تیر نلین صاف کر کے اس دے تھلو رزق اکٹھا کرنا لین دل اسٹیج میں اپنا نام درج کرا ہوا خوب رو ہو گیا ذکر دا ماحول بچے اچھا پڑھیا تسا بھی اچھا اپنی نماز دا سردہ ادا فرمایا میرے بعد عظیم باپ دے عظیم بیٹے عظیم شجر دی پھوٹ برادر جناب مخدوم نلین نباز صاحب ممبر دی بارگاہ دے وچ موجود اللہ مزید عزتاں نال نوازے اور خدا قدم قدم تے محافظت فرماوے جتنے تسی موجود ہو ویسے اتنے تسی مجلس پوری پڑھا سکتے ہو اگر تھوڑی تھوڑی ہمت کرو تو حدیث تو شروع کر دیا جس تو مجلس پاک دا میرا خیال ہے مہربانی سے آغاز ہونا چاہیے تھا اتھاؤں کر دے پہ نبی ممبر تے موجود ہیں اور ایک بندہ بارگاہ رسالت تے داخل ہویا اس اپنا سجا ہاتھ متھے تے رکھ کے اللہ دے سلام نو سلام کیتا مہربانی میرے مالک کو دے سلام دا میرے مالک کو دے سلام دا جواب دیتا اور جگہ سرکار بڑا سفر کر کے آیا اور ایک گل پوچھنا چاہنا پیمبر دی حضرت کیا ہے پیمبر دی خواہش کیا ہے وہ کام کیڑا ہے جڑا کر کے مصطفیٰ نو بڑا چنگا لگا ادلی چونڈا لے سردار یا علی بات وہ کیڑا کام ہے جڑا کر کے پیمبر نو چنگا لگتا ہے تو سرکار فرمایا میں تیری ضیافت ایمانی کیتے تیری معرفت کیتے عرفانو
علم دی برکت واسطے دعا کردا کہ اج تائیں جڑا آیا ہے اس آ کے مطلب دی گل کیتی ہے، روٹی نہیں، پتر نہیں، وغیرہ وغیرہ، تو میرے کل میری حسرت پوچھی تو میں مصطفیٰ دی پہلی حسرت سوال تو ایک کیتا ہے تے سنن سارے جو میں محمد نو مسجد ال چلنا بڑا پسند۔ میرا خیال ہے آغاز اتو ہی کرنا چاہیے جی تو میں کردہ پہ یہ حدیث سنو چاہ تشریح مقدمہ بھی نہ ڈائریکٹ پڑھ دا میں مسجد ال چلنا بڑا پسند۔ بندہ بڑا راضی ہویا ہو سکے سرکار مزید فرماؤ، فرمایا مسجد جا کے نماز شب دیاں 11 رکعتاں پڑھنیاں، او نماز جڑی اللہ واجب قرار نہیں دیتی، اور یہ بھی ایک الگ علماء تشیع دے نزدیک باس ہے کہ تیرے میرے واسطے مستحب ہے، حجت واسطے او مستحب نہیں، حجت واسطے او بھی واجب ہے۔ سرکار فرمایا میں مسجد ال چلنا بڑا پسند ہے، بندہ بڑا راضی ہویا سکیا سرکار ماشاءاللہ مزید ختم فرمایا ہے۔ دو گلاں نبی ایویں چہرہ سامنے رکھ کے کیتیاں، اگر تسی میں ویکھو تو میں آسانی پیدا کراں تھوڑے سمجھن اور اپنے سمجھانے۔ تریجی گل دے وقت نبی مجمع اتھو چاہ کے اوتن تائیں نظر ماری اور پھر ایک چہرے تے آ کے نگاہیں روک کے فرمائندے تریجی گل من ولی دا چہرہ ویکھنا پسند ہے۔ اچھا بھئی جڑا بندہ 9:15 بجے اے آبادی کیتی کھلے دا دالی جڑی ہون پہ کر دے ہو، دو تیرے چرکے وقسن تے بعد شام تے لیٹے تے کوئی ایک ادھا جھوٹا لئی کھلا ہے آکے چنیندر تے دور کرو، یہ ٹائم ساؤن دا نہیں چاکنا۔ میں نے ولی دا چہرہ ویکھنا پسند ہے۔ بندے آکے سرکار اجازت، سرکار فرمایا پوری نہ گل سن سے، او جا سرکار پوری تے ہو گئی ہے کیونکہ عرب چے مشہور ہے حجاز پورے دے ویٹ کہ تھوڑی ہر گل شروع بھی علی تو ہوندی، تھوڑی ہر گل مکدی بھی علی تے، تو جڑی بھی گل کرو آکے مکیندے علی تو، یعنی کہ دے پوچھے آبے سرکار تُسی کدوں تو ہو؟ تے فرمایا میں تے علی دا نور اودوں تو ہاں بے اجے تائیں لفظ کدوں بھی کوئی نہ۔ کسے آکیا کیا سرکار اسی علم دے شوق رکھ دیاں جو سن علم حاصل ہو، تو نبی فرمایا سکھو، انہاں کیا کیویں؟ تو نبی فرمایا آسان طریقہ ہے میں شہراں اور علی در۔ کسے آکیا سرکار تو زردی چو وڈا کیڑا ہے؟ وڈا کیڑا ہے؟ تو نبی جڑا جواب دیتا ہے وہ حیران کونے، پیغمبر فرمایا علی میں وڈا مند ہے، لیکن میں مصطفیٰ ایک گل کرنا چاہنا، انہاں کیا کرو؟ فرمایا ہکو نور دے 2 ٹکڑے، فرق یہ ہوئے میں کچھ پہلے آیا تو کچھ بعد چاہیا، میں نبیان دا سردار بن کے ظاہر ہویا اور علی ولیان دا سردار بن کے ظاہر ہویا۔ بات کسے بندے آکیا نہیں سرکار تھوڑے چاپس سے قداں دا تے فرق ہے، حیران ہو جاؤ گے۔ دربار دے وچ میں جملہ ہدیہ جناب نو کردہ پیاں، جتنے چہرے بیدار نے جتنی سماعتاں سن رہی نے، جدوں نہ کیا نہ قداں دا فرق ہے، تو نبی فرمایا قداں مرتبے نال کوئی تعلق نہیں، مرتبے اور مقام نال قداں دا تعلق نہیں ہوندا۔ او جا کہ سرکار وقت بھی علی دا قد تھوڑا چھوٹا ہے تے تھوڑا قد بلند ہے، تو نبی فرمایا اگر قد برابر نہ ہونا تے کپڑے بھی برابر نہیں ہوندے، جندہ جتنا قد دے ہوندے قد مطابق کپڑے ہوندے، تھوڑے نزدیک میرا قد بلند ہے اور علی دا قد چھوٹا ہے، تے وقت کپڑے ہکو جے کہ میں نہ کیا ہکو جے؟ فرمایا ہاں۔ پھر اللہ دے نبی ایک میدان دے وچ اپنا لباس حیدر نو پوایا، چنگے پہ لگ دیو جڑے صبح صبح اچھا بولو، مہربانی جناب یا علی بادشاہ بڑی مہربانی بھائی جان، اپنا لباس حیدر نو پوایا اور علی دا لباس خود زیب تن فرما کے فرمایا ویکھو میرے کپڑے علی نو پورے،
اور علی دا لباس من پورا ہے. تے کسے بندے حضرت ظاہر کیتی انہاں کہ اللہ دا نبی سن بھی اپنا لباس عطا فرماؤ. فرمایا حیران کن جملہ ہے, فرمایا لباس میں تھوڑے حوالے کر دینا مگر حجت دے لباس دا بھار تسی چاہ نہیں سکڑا. حجت دے لباس دا بھار صرف حجت ہی اٹھا سکتے. مہربانی سائیں تو انہاں کیا دی تھوڑی ہر گل شروع بھی علی تو ہوندی, بسم اللہ مقدی بھی علی تے. نبی فرمایا نہیں اج علی تو اگے بھی کوئی شے ہے. ایک گل علی تو بھی اگے کرنی ہوتا کہ کیڑی, میرا خیال ہے آغاز مجلس ایتھوں ہونا چاہیے جتوں میں کردا پیا. علی تو اگے کیا ہے, ترے خطابت دے رستے تو آشنا لوگ موجود ہو, واقف لوگ موجود ہو, رموز ادب تو واقف لوگ ہو. ترے گلاں نبی بہ کے کیتیاں. چوتھی گل کوئی اتنی اہم ہے جو پیغمبر اسلام اٹھ کے کھڑے ہو گئے. انہاں کے سرکار کوئی ایڈی ضروری گل ہے, فرمایا میں ود دھرا دینا سوال تو ایک کیتا ہے تے سن سارے لوگ. پہلی گل من مسجد ال چلنا بڑا پسند ہے. دوجی گل میں نماز شب دیاں 11 رکعتاں پڑھنیاں پسند نے. تیجی گل میں ولی دا چہرہ ویکھنا پسند ہے. تے چوتھی گل جدے واسطے میں اٹھ کے کھلو گیا میں بطول دے بوئے تے رکنا پسند ہے. سیدہ دے دروازے تے رک کے اذن دخول پر, مہربانی جناب بڑی مہربانی, سیدہ دے دروازے تے رک کے دروازہ کسر تظہیر تے رک کے منو اذن دخول, بڑی مہربانی, اذن دخول پڑھنا پسند. اور نبی دروازے تے رک دے, اور کجے بندے دروازے تے رک دے ہو یا نبی نو یہ حکم ہے یہ پڑھ دے پہ. اور آغاز مجلس ہے یا بی بی دے دکھ پڑھنے چاہی دے تو یا سیدہ دی تیاری اے ہی مجلس دی آغاز دا انداز بزرگاں تو جی. اس سے تو میں بی بی پاک دے کہ جملہ بھائی قاسم آکھیا بھی تو شروع بھی ہوئی کیتی کلیاں. دروازے تے سرکار رک دے ہیں بابا جی, بوئے تے رک دے ہیں, اور 15-20 بندے گلی چو لگ دے پیان. انہاں نبی نو بار بار دروازے تے رک دیاں ویکھیا تے انہاں کیا بھئی اللہ دا نبی اے باپ تے واجب نہیں بھئی او دھی دے دروازے تے رکے کو پیو دھی دا پردہ تے نہیں نہ ہوندا. زندگی دی کسی عمر وچ بھی باپ بیٹی دا پردہ تے نہیں ہوندا. نبی حیران کن جواب دیتا ہے تواڈے ساریاں دے کلیجے سویرے سویرے ٹھر جاسن اور شام تک نشست تو خوب روح اور روحانیت نال چلدی راسی. اگر جملہ تواڈی سماعت دے وچ رچ گیا وس گیا او زکیا دی پیو تے واجب نہیں جو دھی دے بوئے تے رکے. اللہ دے نبی فرمایا پیو تے واجب نہیں جو دھی دے بوئے تے رکے, البتہ رسول تے واجب ہے جو دروازہ بطول تے رک جا. البتہ رسول تے واجب ہے جو دروازہ بطول تے رک جا. اور نبی رک دے. اچھا ایک ذاکرہ جملہ تھون یاد کرایا تھون سارے نومدہ ہے, میں صرف ان تھوڑا تبدیل کر کے آکھا. مدینے والے نیت ویدن حیثیت نہیں ویدن, ٹھیک اس تے یقین, اس تے یقین سارے آندھا یہ چلو اچھا ہو گیا. مدینے والے نیت ویدن حیثیت نہیں ویدن. لا شک نیت جتنی درست ہے مرتبہ اتنا بلند. بات سنو, نیت جتنی میں انہاں بچیاں نال اختلاف کردا جڑے بچے ممبر تے اٹھ دے آندے نے بے اسی ناموار نہیں تے فلانا ناموار ہے تے ذکر سنیا کرو. جڑا ایتھے آیا یار وہ آیا تے ذکر سنن, وہ کدو ذاکر واسطے آیا, وہ شبیر واسطے آیا, وہ قصہ وارثان تطہیر واسطے آیا. میرا اس جملے تے یقین ہے بھئی وہ نیت ہی وید, جن دی نیت جتنی درست ہوئے ان دی جھولی یہ پھل اتنا ڈھیر ہوندہ ہے. اور دروازہ کسر تطہیر دی پرانی ریتے بے اس بوئے تے جتنا کوئی جھک جاوے او انہوں اتنا بلند کر دینا ہے. توجہ نہیں فرما رہے دوستا, جڑا جتنا جھک جاوے سودا نیت ہے جتنی درست کرو اتنا اجر موجود ہے. اجر کو مقت نہیں نہ گئے تو سا نالا لے نہیں سون دینا, یہ جھوٹا لے گیا تو میں نہ نیندر آ جاوے. اچھا اس بوئے تے واقعی نیت تل دی
ہون جملہ نا ماحول میری مرضی دا ہو گیا جی میں چند آئیوں میں خوبرو ہو گیا بانی دی حیثیت ہے ہمیشہ حاضری ہوندی اور ہوندی راسی نیت ہی وے دن بابا جی تھواتو دعا چاہنا سرکار اس بوئے تے اگر کوئی نوکر بن کے آوے انہوں نانا بنا لیں دن چنگا لگا ہے میں نے جڑے بولے ہو اندرو بولے ہو اچھا لگا ہے اس بوئے تے اگر کوئی نوکر بن کے آوے میں جملہ کے تھوڑی دیر رک جا سانی تو سارے انہوں سمجھ آگئی میں کہتا پڑھ سائنس بوئے تے اگر کوئی نوکر بن کے آوے انہوں نانا بنا لیں دیں تے جے کوئی نانا بنا ناوے وقت تو نوکر بھی نہیں رکھ دے مک جاوے مجلس دے وقت سوچی جو میں کیے مہربانی بابا اگر کوئی نوکر بن کے آوے اور یار ذاکر دی داد ٹھیک ہے مولا دا نام تھوڑا جا سونا کر کے چایا کرو ذاکر دی داد تو تے ذاکر نہیں راج سکتا اگر ایک بندہ کھلوے ذاکر دی حسرت ہوندی دوجہ بنال کھلو کے نارا مانے پورا پنڈال اٹھ کے پیران تے کھلو کے بولے ذاکر دی حسرت ہوندی پوری نہیں ہوندی لیکن قبر دے ویر ذاکر علی داد شاید کسے منزل تے رک جاوے اے نام علی یہی جڑا جنت تے نال رسے علی دا نا سونا کرے مبلغ اعظم صاحب دا جملہ ہے خواص موجود ہو بزرگ موجود ہو میں پڑھ دینا مبلغ اعظم صاحب اسماعیل صاحب کی او لوگ جنہ پنڈان دے پنڈ شیعہ کیتے شہران دے شہر شیعہ کیتے جی پوری زندگی گل سویر دی نماز تو بعد 2 رکعت بی بی دی پڑھ کے تو گل کپڑا پہن دے کپڑا گل پا کے تے بکیال منہ کر کے آدھیان بی بی دنیا نہیں چاہی دی بی بی اتنی خیرات عطا کر تیرا دشمن سوال کرے تے میں نے چپ نہ رانا پا میں نے سوچنا نہ پوے میں جواب کی دینا ہے دوار جی میری جواب زبان تے جاری ہو جا قاضی سید الرحمن صاحب نال مناظرہ پہ چلتا ہی جڑے بعد بہت بڑے خود بھی مذہب حقہ دے مناظر ثابت مناظرہ پہ چلتا ہی تے مناظرے دے اسلوب نے اصول مناظرہ آباد سے مناظرہ دے وچ کچھ چیزاں جڑیاں واجب دی حیثیت رکھ دیاں نو دے مرکزی ہے بھئی 2 نظریے ہوندے نا 2 قوماں دے انہاں دی طرفوں منطق دی بات تُس جان 2 نظریے ہوندے 2 قوماں دی طرف وہ 2 نظریے بول رہے ہوندے 2 نظریے بول رہے ہوندے 2 نظریے کوئی نہیں آباد سویرے سائلنٹ ہوئے پہ خیر دوپہری عام چکر سے اچھا ہاں سویرے سنو بانی 2 ٹائم مجلس سوکھی سن سکتا ہے یا آغاز ہے یا آخیر باقی سارا دن تو پھر مصروفیت ہوندی اچھا تو تامی میں اتنا پڑھدا پیا بھی چلو ماحول بھی سج جاوے مرشد نو تامی بردے بھی ہے تو مجلس بھی مکمل پڑھی جاوے وہ 2 نظریے ہوندے نے قاضی سید الرحمن صاحب مبلغ اعظم صاحب نو کوئی چوٹ لان واسطے انہاں کیا مبلغ اعظم اسماعیل ایویں 1 منٹ واسطے فرض کیتا 1 منٹ واسطے فرض کیتا تو آگ بھئی تو شیعہ نہیں 1 منٹ واسطے فرض کیتا تو آگ جو تو شیعہ نہیں مبلغ اعظم صاحب غصے نال کتاب بند کر کے سامنے میز تے چ رکھی او دی اکھے چک پا کے آدن قاضی دوبارہ جرت نہ کری یہ گل کرن دی میں او فرضی کیوں کراں جدے چ علی نہ ہوئے لدہ ہاتھ جے بھی نہیں اٹھیا پھر میرا خیال ہے اوکھا چہندہ اسی خیرات واسطے میں او فرضی کیوں کرا جدے چلی نہ ہوئے میں او فرضی کیوں کرا جدے چلی نہ ہوئے اور میرے دوستو ممبر تو کدی بھی میں گال کڑ کے ولایت ولی حق نہیں پڑی میں گال کڑ کے بندے پھوڑ دے ماں ٹھیک ہے تیرا مجتہد اجازت دیندہ ہے تے علی پڑھ بھائی تیرا مجتہد اجازت نہیں دیندہ تے بے شک علی نہ پڑھ میرے سر تے کیڑا احسان ہے میری قبر تھوڑا کہ تو سمجھنا تیرے عمال میری قبر تھوڑے چیک کرنا تو جان تے تیرا علی جانے
البتہ ایک نماز واجب ہے، نماز واجب ہے، نماز واجب ہے۔ اگر تو شاملوں میں میرے نال تے میں تے نماز دے اجر ودن دا ایک جملہ سناواں چاہ، قرآن دے حاشیے تے لکھ دینا۔ میں وحید خرسانی صاحب تو پوچھے آئی تو نہ فرمایا آئی نماز وہ چنگی ہوندی ہے جن دے اگے اگے درود ہوئے پیچھے علی دی ولایت ہوئے۔ نماز و کمال ہوندی ہے جن دے اگے اگے درود ہوئے پیچھے حیدر دی ولایت ہوئے، او دی قبولیت جوات شک نہیں رہ جانا۔ توجہ بحال ہے۔ اچھا جی پوری کریے گل زکیہ اسماعیل فرض کیتا۔ اسماعیل صاحب کیا میں وہ فرض ہی کیوں کرا؟ چہرے کھل گئے، ماحول سج گیا، مسیب دے قریب کرا تو میں وہ فرض ہی کیوں کرا جدے چلی نہ ہوئے۔ وزا کیا یار اصول مناظرہ، اسلوب مناظرہ او دے قوانین جڑے نو دے چکے چپ نہیں رانا ہویا وقت بولیا۔ وزا کیا منت یار تیرے نال محبت پی ہوندی اسماعیل، آپس سے چاہے گل دسو تو انشیاں نکی تو دی جیلہ برداشت کر دے ہو، تو شیلنگ برداشت کر دے ہو، بم برداشت کر دے ہو، بم بلاسٹ ہو جان دے، ٹارگٹ کلنگ برداشت کر دے، سب کچھ برداشت کر دے۔ میں تو ان سوکھا کر کے سمجھاواں لویا گرم ہوئے تے منہ وچ نہیں گھٹنا چاہیے، اتنے سٹ مارنی چاہیے، بکوج بن جاوے۔ پی ٹی آئی والے رہنما کوئی دو چار نہ پیتن تے بسم اللہ پڑھ کے سالے ہولی ہولی پارٹی چھڑ دے پہ، او تو چار دھیاڑے اوکھی سوکھی قید نے کٹ سکیا۔ سن 1400 سال ہو گئے نے اسی لاشاں چاہیاں نسی علی نہیں چھڑیا۔ نہیں سمجھ آ رہی میرے دوستان جو میں کی گزارش کی تھی، اسی جیلہ کٹیاں اساں علی نہیں چھڑیا۔ او بابا جی اسی دکھ برداشت کیتے اساں علی نہیں چھڑیا۔ اس اسماعیل صاحب نوے آکیا ٹارگٹ کلنگ، بم بلاس، فائرنگ، شیلنگ، جلوسہ تے پتھراؤ، ہر جا دیاں ہر قسم دیاں پابندیاں اسماعیل تساں برداشت کیتیاں۔ آخر پتہ نہیں تھون کیے تسی علی تو پاسے کیوں نہ ہٹ دے؟ کنجوس ہے او بندہ جیڑا سویرے سویرے نہ بول سکے ذکر شبیر دے ویل۔ مبلغ اعظم صاحب اپنے علی جا چھوڑ کے او دے ٹیبل تے جا کے لکڑی دے ٹیبل تے ہاتھ مار کے آدن علی تا نہیں چھوڑیں دے، علی چھوڑن دا سب تو وڈا مولوی نقصان ہے، علی چھوڑا تے ماں پھوڑی دی۔ حیدر نو کنڈ کران تے وقت پیمبر دا فرمان ہے، حدیث نبوی ہے، حدیث نبوی نبی فرما رہے نا او میرے لائق نیک منن والے، او عبد سہلے، او میرے لائق نیک منن والے، تسی بچہ چاہ کے موٹے تے لئی ہوندے ہو۔ میں حدیث کلا پڑھ دا منو، بچہ چاہ کے اپنے موڈے تے اپنا بال کسے دا نا اپنا بال موڈے تے چاہ کے لئی ہوندے ہو، وہ تے رستے میرا ویر علی آ جاوے، فوراں بچے نو آکھو اے کون ہے؟ اگر علی نو ویکھ کے بچہ مسکرا پوے او دا منہ وی چومے ہے تے میرے ال وی لے آوے ہے میں مصطفیٰ حیات ہویا تے میں وی چمساں، اور اگر نہ ہویا تے میرے روزے تے او بال لے آوے ہے میں ان وقت بھی دعا کرساں جے نہ آ سکو تے جتے ہاں او تو بھی اس بال کر دعا کرساں جن دے اندر علی دی محبت ہوئی تے جڑا سامنے علی نو ویکھے اور ویکھ کے بچہ مسکرا پوے اونوں دین و دنیا تو میں مصطفیٰ نواز دے ساں۔ اور فرمایا جیڑا بال علی نو ویکھ کے کچا پکا ہووے اونوں موٹے تو لا کے محمد دا حکم ایک کت مار کے فنار کر دے، حرامی نو چاون دی تین کیڑی لو۔ حرامی نو چاون دی تین کیڑی لو۔ یا علی بات اللہم صلی اللہ محمد وآل محمد وعجل ولی کل فرح۔ توجہ بحال ہے جی، غور فرمایا دوستان۔ تو آغاز پڑھ دے کھلوتے آئے آغاز تو میں مجلس سے دیر نہ لوں، ماما دھیاں دیر نل نہیں ہوگی، ماما دھیاں ایک رات پہلے آنے۔
میں مجلس بے کے سننے آقا دستغیب فرمائندے نے بطول مجلس بے کے نہیں سن دی، بطول مجلس ٹر کے سن دی، اور ہاتھ سے 14 رومال۔ بھائی پہلا ذاکر پڑے، بطول آ کے رومال ازادار دے رخسار ڈال رکھ دی، آنسو کسے دا نہ آوے، بی بی آپ رون دی، تیرا انتظار کر دی، رومال رکھی ہون رکھی بیٹھی تیرے رخسار کوئی ذاکر ڈال تعلق نہیں ہانجدہ قطن دوڑے بین بند نال نہیں بھائی، اپنی پسند ہو سکتی ہانجدہ تعلق بطول دے رومال نال، جڑی اک تھلے رومال آ جاوے ہنج تو آپے آ جان، اے ہنج دا رشتہ ہے سین دے رومال نال۔ شبیر واسطے میں ضمیر اختر صاحب دی کتاب دے وچ نلین پیر دی پڑھے آئی، میرا جے خطابت ہے شاید اس کتاب دا نو فرما رہے ہیں کہ اللہ اکھ نو نور تاں بنایا ہے جو ان دے وچو حسین کان ہنج آونی ہے۔ اگر شبیر واسطے ہنج نہ آنی ہوندی اللہ اکھ نو نور دا پردہ نہ بناوے، اور تھلے بطول دا رومال آندہ ہے۔ پہلا ذاکر پڑے بی بی دا رومال آندہ ہے، تو نہ رو سکیں بی بی خود رون دی، دوجا ذاکر پڑے تو نہ رو سکیں بی بی خود رون دی، تیرا چوتھا ذاکر پڑے تیری ہنج نہ آوے بی بی خود رون دی، اور حد مک گئی جدو آخری ذاکر دا آخری وین ہووے تو کسی عزادار دی ہنج نہ آوے، وط محمد دی دھی ایک وین خود کر دی، ہولے ہولے آدھی وے شبیر دا عزادار من خالی نہ ولا، اگے لوگاں بہو خالی والا ہے، ایک ہنج دے چاہ میرے حسین دے زخمہ دا مرم، میرا عبرت دا کٹھا شبیر ہے۔ وحید خرسانی صاحب رب انہوں قابل رشک سے عطا فرماوے، تقریباً 100 سال دے قریب انہوں دی ظاہری زندگی ہو گئی، کم مقدسہ موجود نے، بڑے چید عالم دین مذہب حقہ دے، ایام سیدہ مجلس پہ پڑھ دے، اور مجلس پڑھدیاں انہوں نے ایک جملہ ارشاد فرمایا، انہوں نے کہا مومنہ جڑا بندہ چاند ہے قبر دی پہلی رات، بلال بھائی میرے سرانے قاسم علی آیا کھلا ہو، قبلہ حیدر ہووے کون نہیں ساڑھے چو چاندہ، کنو اپنے عملہ تے یقین ہے، علی دی سفارش تو بغیر، علی آیا کھلا ہوئے وہ عمل کرے، عمل انہوں نے دسیا، مجلس چھوڑ کے ویندے پہ نوجوان کلائیہ نہ پیو تکا قبلہ نماز شب، نماز استغاثہ، قرآن دی کوئی آیت ہے جدہ میں تکرار کران تے قبر چلی آوے، علامہ دی ڈھا نکل گئی، علامہ امامہ لا کے ہاتھ رکھ لیا تو نہ رو کے فرمایا، پڑھن اللہ کوئی بھی ہوئے جے چاندے ہو قبر چ علی آوے، بال بھی آکھے نہ بطول زخمی ہے، جڑا سن کے اچھی ہائے کرے او دی قبر چلی آ کے ادھے تیرا بھلا ہوئے، حسن تے حسین دی ماں نو روندہ رہ گیا، اس کا قبلہ وجہ کیڑیے روویے بطول نو، وین بطول نو کریے، جی لکوری اکھاں روویے بطول نو، وین بطول نو کریے تو قبر چلی آندہ ہے، علامہ تڑپ کے فرمایا، ایو بطولے جن دی وجہ تو علی پہلا مظلوم، صبح دا ٹائم ہے ایڈے سج کے عزادار گریہ پہ کر دیو روحانیت نال، میرا حق ہے یار میں تن دعا ضرور کران، اللہ تن نجف اشرف لے جاوے، رب تن کربلا و شام بھی کھاوے، اللہ تن 14 دا زوار بناوے، حج بیت اللہ بھی نصیب ہوئے، ساڑی پہلی زواری آئیو کدی نہیں کسے نے بھولی، اسی 13 رجب کرن واسطے نجف اشرف پہنچے، بڑے خوش آئے جو حیدر دا جشن علی دے بوے تے، جشن علی کپڑے پاکے شب جشن آئی، اسی ذریعے داخل ہوئے، مفاتی چاہی نماز زیارت دے بعد جو مولا نو سلام کریے، پہلا جملہ دمو میرے الچکراؤ مسیب کھلے پڑھ دیاں بعد ارگل کر سن، پہلا جملہ جدے تے چیخا نکل گئی آزادارہ دی، سن بھول گیا جو جشن ہے وہ جملہ کیڑائی، زیارت جھائی کو پڑھ دے، السلام علیکہ یا اول المظلوم، او پہلا مظلوم تیرے تے سلام ہوئے، نہیں نکلی ہے دیتا ہی بھی تیری ہائے، شیخ محمد سند مولا دی ذریعہ تے در سے خارج پڑھیں دن، میں طالب علم رلا کے ملن گیا، میں کہ قبلہ میں ملن آیا تے گل بھی پچھن آیا، میں روزہ خان، انہاں کہ کتھوں آیا، میں کہ پاکستانی چھو، انہاں کہ کی پوچھنے، میں کہ علی فاتح خیبر، علی فاتح بدر و حنین، علی تے پہلا مظلوم جوڑ نہیں بندہ،
لیکن قبلہ میں پوچھنا آیا بھی علی تے پہلا مظلوم، انہاں فرمایا بیٹا نہ پتہ لگدا علی کیڑا مظلوم ہے جو علی نہ دسدا۔ میں کہ علی دسیا ہے کہ ہاں کدوں جڑے علی 25 سال کلیاں گزارے نہیں کدوں دسیا کہ جدوں ضرب لگی ہے نا علی نو تے جبرائیل نوحہ پڑھیا ہے تحدمت واللہ ارکان الہدا، جبرائیل دا پورا نوحہ موجود ہے، مسجد دے دروازے آپس سے ٹکران لگ پے تے پترا 19 رمضان دی فجر لے علی نو ہتھاں تے چایا، بڑے جگرے دا مالک ہے جڑا ہائے نہ کر سکے، پترا دے ہتھاں تے تڑپ کے 3 واری علی آکھیا میں غریب ہاں، نہیں نکلی سارے عزادارہ دی ہائے جو میں نکل نہیں چاہی دی آئی جی میں غریب ہاں تھوڑے دی کچھ چاہی دے وین کریے میں غریب ہاں۔ حسن چولے نال پیو دے چہرے تو رد صاف کر کے آدھے بابا غریب نہ صدا، تیرا حسن دیا پترے تیرا حسین دیا پترے، چلو جندے تے 3 مانے علی آدھے نے، علی دو ویک کے آدھے تیرا عباس دیا پترے، پہلے چوک دے وچو تیرے شیعہ تیرا قاتل نپ لے ہے، علی آدھے میں ود بھی غریب ہاں۔ حسن منہ تے منہ رکھ کے آدھے بابا زہرے بھجی ہوئی تلوار آئی تے لانتی ماری یا دوہاں ہتھاں دے نال زخم بڑا گہرا ہوئی بابا ضرب دا دردی، علی پترا دے ہتھاں تے تڑپ کے آدھے بیٹا ضرب دا درد نہیں میرے جگر چ درد ہے، میں جنت چ روساں میں محشر چ روساں میں نور دے ممبر تے روساں، نہیں بیٹھا وزادار جندی بے وس ہائے نہ نکلے، پتر منہ چوم کے آدھے کیوں روسیں او میرا امیر کائنات بابا، علی پترا دے ہتھاں تے تڑپ کے اکھی اوکھیاں کھول کے آدھے اجے میں نہ رواں، حسن تو تے موقع دا گواہ میں ایڈا غریباں میری اکھی دے ویدیاں رب دے لوگ میری بطول نو مار دے رہے میں چھڑا نہیں سکیا۔ بزرگ کا دیار مجلس اثر ڈھیر سا ہوتا ہے جو بطول دے دکھاں تو شروع کرو جتنی ولی آنکھوں میری نوکری ہے میری یقین دے وے دیاں رب دے لوگ گھر آکے میری بطول نو مار دے رہے میں چھڑا نہیں سکیا۔ تیرا بھلا ہوئے بابا جتنی وری آنکھوں بھائی بتاک دیواں لگ لگ وری آیا میں ایڈا غریباں میری یقین دے وے دیاں رب دے کے میری بطول نو مار دے رہے علی آدھنا میں چھڑا نہیں سکیا۔ نومبر دی گالے استاد محترم دے ہاں مجلس ایو پڑھ دے میں اچھا جی ایو پڑھ دینا آگرینا آدھے پین علی دا وینو سنا جڑا علی نوکران دے گل لگ لگ کے کلیاں کردہ نوکران دے گل لگ لگ کے علی آدھائی میں سمیں تمار مالک اشتر کرد کھا گیا ہے ہاتھ نالان ود محمد دی مریدی رہ گئی وہ دیوارہ کے ہاتھ رکھ گیا دیا اللہ میرا حسن جوان اللہ میرا حسین بھائی واہ کھلیاں بھائی کر کے روڑ لے آزادہ نصیب ہوئے سب بھائی میں دعا کر کے سفر شروع کریے فینو کران نومبر باوے رہے ہاں مجلس آئی استاد محترم دیا مالک سایہ سلام مدرس پچھے آن بہت بڑے مسائب خان مورخ خیال محمد بھائی علی رضا کھوکر انہا میرا قمیض نپیا کہ میں تسا جملہ دیا کیتے میں ملک صاحب گل کیتی میرے حصے دی مجلس مل گئی انہا فرمایا غلام باز ایک واری مومنہ نو سڑا میں آگیا کیا کہا علی پترہ دے ہتھاں دے تڑپ گیا دے حسن میں جیٹا غریبا او میرا قاتل رسیاں گرفتار وہ بطول دے قاتل سارا دے میرے سامنے ہس دے آزاد کے آدیاں بدلے پورے ہو گئے تو ساڑیاں مردان ماریا وہ ایسا تیری بیوی نو ماریا ماریا کبھی دھیاں دی کانڈ آوے آوے ماتم دی صدا یار آوے آوے ماتم دی صدا میں گل پوری چکرہ امیر المومنین آقا دے دکھا اسی پنڈا دے رانا لے بندے اسی وسیب دے رانا لے بندے ماتم اللہ تیرا حد چی آیا میں کوین پڑھ دا ادھی پنڈا دے رانا لے بندے
اس سال نہیں پچھلے سال تھن یاد ہو سی پورے ملک کے ترے جمادی ثانی نو بڑی تیز بارش آئی بڑی سردی آئی پورے ملک دے وچ بڑی سردی آئی میں 5-6 جمادی ثانی نو اپنے چک واپس کیا گلی دے وچ ایک سنی دکاندار رنگ اس میرا ہاتھ نپیا ہاتھ نپ کے اس کیا غلام باز ایک گل کرنی ہے تے مذاق نہ سمجھی میں کیا کر کیڑی گل کرنی ہے اس کیا یار ایڈی سردی آئی جو گاہک کوئی نہیں آیا اسی دکان نہیں کھولی ہر کوئی بھا بال کے چلیاں تے یا بستریاں دے وچ بیٹھا رہے بچے لے کے اے دس تھانوں کی آئی جو تسی تیل بارش دھیاں بھیڑا نال لے کے سڑکاں تے کالے کپڑے پا کے روندے رہ گئے ہو میں انہوں آکھیا یار ایک ظلم ہویا جس نے گھر نہیں بان دیتا اس آکھیا کیڑا ظلم میں ہوتا ہاتھ لب گیا کیا چٹے دھیاڑے مدینے تے شہر جا وہ دھیاں دے ویدیاں ہویا کیا ڈھٹھا بندہ ہو بطول یوتے جھڑ خاک تے پئی سید آئے میرے الوے کی رہے لگ دے لوگ ہو کڑپدی دکھی حسن حسین ندی مائے آگے فضا دو آئیو بھدنی اللہ مان توڑ کے ماتم اللہ حجی آیا سلیم بن قیس ہلالی کی کتاب روایت یہ روایت سمجھو میں سلام پہ کرنا بڑے چیر دے بعد توڑ کہیں ہائے کرے ہیں بڑے چیر دے بعد ایک پاسو تاک فضا چایا جندی ہائے نہیں نکلی بندہ جگرے دا میں نوہ بغیر تھائی مجلس روک دا پیا مرشد لو منبر دے ایک پاسو تاک فضا چایا ایک پاسو تاک حسنین چایا اکھی محمد دی دھی دیا پھلیاں اتاں وے کیا دیئے فضا توہیں چایا حسنین تُسا چایا آسے پاسے وے کیا دیئے خیبر شکن علی کیوں نہیں چایا میں اس بندے تو شیعہ ویرون نہیں مندہ جندے کل ہاتھ ہوئے دیو ماتم نہ کر سکے فضا پائی بدھا کے آدھیے حیدر کا نہ پوچھو متے موسر کا قتل بھول جاوے بطولہ دیئے میں مٹی تو نہیں اٹھنا جتنی دیر دسنا فضا بطول میں گل لگیے آدھیے حیدر کی مجبوری آئی بطولہ دیئے میرے تو وڈی کیڑی مجبوری فضا رو رو کے آدھیے تیرے قاتل آئیو رسیاں پاکے ہنر ماتم اوڑے ہردنی دربارے آدھیے میں بیتی رہیاں او دا دامن پکڑ ہو چھوڑے رہے دوے جنت دے سردار جلے ہاتھ ماتم دی لگی فضا دیے بیوی اس تو وڈا درد بطولہ دیے او بیڑا فضا دنیا کرو گیا دیے رہی لگدی تیریاں آئیو قاتلہ تو ہو تیری آلیا پرداداری اوتے رومن کو یہ دل لگدا پیو حسن دا زخمی دھیاں لی دیاں توڑا پرسا قبول فرما اللہم عجلے